سرکار تے دنیا توں چلو اول اللہ تے اللہ دے رسول ہی نیں اول، میرا ایمان ہے۔ لیکن اس توں پہلاں، 650 سال پہلاں ایہہ جناب عیسیٰ علیہ السلام دنیا دے اتے آئے، اوہ نبی، اوہ آئے۔ اوہدے وچ، اوتھے اللہ دی ذات پاک نے، قرآن پاک دی ہر بات سچی، ہر بات سچی۔ اچھا، لیکن ایمان جیہڑا ہے، ایمان ایہناں توں پہلاں ہووے تے فیر سچی اوہنوں صحیح ہووے گی، فیر سچی اوہنوں پتہ لگے گا سچی۔ ایہہ اللہ دی ذات پاک نے فرمایا، میں اک عید دا تہوار دسنا چاہنا۔ ایہہ جناب عیسیٰ علیہ السلام دے وقت دے وچ، اوہناں دے اتے، اوہناں دی موجودگی وچ دنیا دے اتے یار، گل کرو، کرنا کی کردے ہو؟ تہانوں اک عید دا تہوار دسنا۔ سمجھ آ گئی۔ اچھا، اگوں دسو۔ اوہ کی ہے؟ بھئی جیہڑی دنیا ٹر گئی ہے، اوہناں واسطے وی نصیحت ہے، تے جیہڑی دنیا آؤنی ہے قیامت تک واسطے، اوہناں واسطے وی نصیحت۔ نہیں، گل تے کرو۔ اوہناں واسطے وی نصیحت، عبرت۔ اوہ ایہہ، میں کھانا بھیجنا پیا۔ میں کھانا بھیجنا پیا، ایہنوں مائدہ، کھانا مائدہ، ایہہ اللہ دی ذات پاک نے جناب عیسیٰ علیہ السلام دے وقت دے وچ اللہ دی ذات پاک نے، اوہناں بندیاں نے آکھیا سی نا، بھئی اسی نبی تاں مننے آں، کھانا تیرا اتوں آوے، کھانا تیرا عرش توں آوے، تے اللہ دی ذات پاک نوں بندوبست کرنا پیا۔ اوہ کھانا فیر آؤندا رہیا۔ کئیاں لوکاں نے اوہدے وچ فیر خیانت کیتی، کل دے واسطے بچا کے رکھیا۔ ایہہ ہن آؤن والے بندیاں واسطے کی ایہدے وچ عبرت ہے جی؟ کی عبرت ہے؟ اوہناں بندیاں نے اللہ دے کھانے دے وچوں کھادا تے کھا کے کجھ بندیاں نے خیانت کیتی، اوہ بچا کے کل واسطے رکھیا۔ اچھا، گل سن، پتہ کی ہے؟ عید دی گل فیر سناؤ، پتہ کی ہے؟ انج تے نہ کرو، گل ساری ذہن چ، مطلب عید دی گل کی ہے؟ ایتھے سرکار حضور علیہ السلام دی ذات پاک نے حدیثاں وچ عید دا کوئی دسیا ہووے گا، یعنی قرآن پاک دی عبارت وچ عیداں دا ایہہ ذکر ہی کوئی نہیں ایہناں دا۔ ایہناں عیداں دا جیہڑا نا مطلب ہے، ترے دن گوشت کھاؤ تے مطلب ترے دن چھٹیاں کرو تے تسی مطلب عید مناؤ۔ اس حدیث وچ ہووے گا، حدیث وچ، لیکن قرآن پاک دی عبارت وچ نہیں۔ میں پڑھ پڑھ کے ویکھیا، صرف عید دا ایتھے ہی نہ پڑھیا جناب عیسیٰ علیہ السلام نے۔ عید مطلب کائنات وچ جیہڑے پہلاں مخلوق گزر گئی ہے، اوہناں واسطے وی ایہہ یادگار ہے، تے جیہڑی پچھے آوے گی، اوہناں واسطے وی یادگار۔ تے ہر چیز جیہڑی دین دے وچ موجود ہے، ہر چیز دا تے ذکر قرآن پاک چ موجود نہیں۔ ہر چیز دا تے ذکر موجود نہیں۔ اوہ سہارا لینا پوے گا جس ٹائم ادھر کوئی چیز نہ آوے۔ قرآن، حدیث پاک چوں سہارا لینا پئے گا۔ ہن ویکھنا ایہہ وے کہ تسی جے اگر عیداں نوں انکار کر دیو تے اوہ تے سرکار دی حدیث دا انکار ہے۔ ایہہ عید توں انکار، عید توں انکار نہیں۔ مقصد ایہہ نہیں، جیہڑی گل تسی پئے کردے ہو بھئی ایہدا قرآن پاک چ ذکر نہیں تے حدیث چ ہووے دا، نہ مناؤ، عید نہ پڑھو۔ سرکار نے عید پڑھی ہے کہ نہیں؟ ایہہ دسو۔ سرکار نے جس طرح پڑھی ہے، اوہناں عید اپنے کھانے واسطے نہیں پڑھی۔ نہیں، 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 ایہہ سوال ہی نہیں میرا۔ ایہہ سوال ہی نہیں میرا۔ بھئی جس طرح دا نہیں پڑھی، یا میں ایہہ نہیں ایہہ سوال کیتا، میں سوال کیتا ہے کہ پڑھی ہے کہ نہیں پڑھی، ایہہ سوال۔ ایہدے وچ جواب ہے، کھلو جی، ایہدے وچ جواب ہے ہاں پڑھی ہے، نہیں پڑھی۔ ایہہ جواب دیو۔ مطلب ایہہ ہر، مطلب ایہہ اللہ دے امر دا مقصد پچھے۔ میں بس سوال، حضور سوال ایہہ کیتا ہے کہ سرکار نے عید پڑھی ہے کہ نہیں پڑھی؟ جس طرح اگلے سوال علیحدہ نے۔ جس طرح نماز دے وچ اللہ دی ذات پاک نے ایہہ نہیں فرمایا بھئی ہر بندہ نمازی ہے جیہڑا اوہ ویکھیں جنت ہے۔ ویکھیں ہن کدھر۔ ایہہ نہیں فرمایا، جنت دا ناں نہیں لایا۔ بھئی ہر عمل کرنے والا بندہ جیہڑا ایہہ وی نہیں سوال۔ اوہ جنتی ہے۔ جنت دوزخ دی تے گل ہی نہیں ہوئی۔ میں پیا آہنا سرکار نے عید پڑھی کہ نہیں پڑھی، ایہہ تے دسو۔ انہاں اوہ مقصد، مطلب نہیں۔ روزے دا مقصد۔ ویکھو جی، ایہہ سوال دا مقصد ہے۔ آکھیا ایہہ سوال میں کراں تے فیر جواب دیو نا۔ میرا سوال ہے کہ سرکار نے عید پڑھی ہے کہ نہیں پڑھی؟ ایہدا جواب تے دیو۔ ویکھو، انہاں دی سمجھ موجود ہے، اسی اس دور دے وچ نہیں ساں۔ اسی اس دور وچ نہیں ساں۔ ویکھے۔ ایہہ حدیثاں وچ موجود ہے۔ اچھا، گل سن جی، اس دور دے وچ تسی موجود نہیں سو تے نماز نہ پڑھو فیر، روزہ نہ رکھو۔ ہن قرآن پاک وچ آیا نا، نماز پڑھو۔ قرآن پاک نہیں، قرآن پاک وچ التحیات تے کوئی نہیں آیا، قرآن پاک چ درود پاک تے کوئی نہیں آیا، قرآن پاک وچ سبحان ربی العظیم تے کوئی نہیں آیا، قرآن پاک دے وچ ایہہ مقصد تکبیر تحریمہ جیہڑی لفظ اللہ طریقہ کار تے کوئی نہیں آیا۔ قرآن پاک دے وچ تے حکم ہی آیا، حکم آیا قرآن نماز پڑھو۔ ایہہ جو کچھ نماز دے وچ پڑھدے، اوہ تے قرآن پاک چ ہے ہی کوئی نہیں۔ ہاں، گل واقعی صحیح ہے۔ نہیں، ایہدا جواب، ابا جی، جواب دے کے، ایہدا جواب دے کے، قرآن پاک چ حکم آیا ہے۔ قرآن پاک چ طریقہ نہیں آیا۔ قرآن پاک جیہڑیاں چیزاں نماز چ پڑھنیاں نیں، اوہ نہیں آیا۔ اچھا، فیر اک بندے بیان کیتا۔ نہیں، نہیں، نہیں۔ بیان کی کیتا ہے جی؟ اگر ایہدے متعلق ہے فیر تے کرو گل، ایہدے متعلقہ نہیں تے فیر نہیں۔ مینوں ایہہ دسو وی جدوں قرآن پاک چ طریقہ کار ہی نہیں تے کس طرح پڑھاں؟ چھڈو، کس طرح پڑھاں گے نماز؟ طریقہ کار قرآن پاک چھیویں سپارے وچ، چھیویں سپارے وچ یا تریجے سپارے وچ۔ کی ہے؟ مطلب میں نماز دے وچ تسی اس اللہ دی ذات پاک نے فرما دتا ہے، نماز واسطے تسی جس اٹھنے لگو، اٹھنے لگو۔ ویکھو۔ اپنے مطلب میں جے تے تسی کسے نجاست دی حالت وچ ہو تو پہلاں اپنی پاکیزگی کر لو، جسم دی پاکیزگی۔ میرا ایہہ سوال ہی نہیں، پاکیزگی طہارت دا سوال ہی نہیں۔ میرا سوال ہے جو کچھ نماز دے وچ پڑھنا، طہارت دے بارے تے سوال ہی نہیں نا ہو رہیا۔ جیہڑی گل پوائنٹ دے مطابق ہے نا، اوہ ایہہ وے کہ جو کچھ تسی نماز دے وچ پڑھنا ہے، اوہ قرآن پاک دے وچ اوہ تے لکھیا ہی کوئی نہیں۔ مینوں دسو لکھیا؟ کی کرو گے فیر، کی کرو گے؟ کس طرح پڑھو؟ اچھا، جو کچھ تسی پڑھدے پئے ہو، ایہہ کیوں پڑھدے پئے ہو؟ ایہدا کی جواب ہے؟ تے فیر جواب ایہہ ہی ہے، ایہدا جواب ایہہ ہی ہے بھئی، مطلب کہ اللہ دی کلام پڑھی ہے نماز دے وچ۔ ویکھی ہن جواب۔ مطلب جو کوئی فرمایا ہے، اللہ دی کلام پڑھی ہے، پڑھی ہے۔ تے فیر اوہ مطلب کلام پڑھ کے تے فیر اخیر تے جا کے سارے عالم دہائی دے پاندے نیں، بھئی جیہڑا بندہ نماز پڑھ کے اخیر تے درود پاک نہیں پڑھدا پیا، اوہدی نماز مطلب اوہ لئی صحیح کرنی، اوہ نماز دے وچ مطلب اٹھنا بہنا۔ او بزرگو، میری گل سنو۔ او میرا ایہہ سوال نہیں کہ درود پاک پڑھنا ہے یا نہیں پڑھنا، مقصد ہے جیہڑا نہیں پڑھدا اوہدی نماز ہوندی ہے کہ نہیں، میرا ایہہ سوال ہی نہیں ہے ایہہ۔ میں ایہہ سوال ہے میرا، میرا سوال تے غور کرو کرم والیو۔ او میرا سوال ایہہ وے، قرآن پاک چ آیا حکم، طریقہ کار جیہڑا ہے قرآن پاک چ نہیں آیا۔ اچھا، جو کچھ وچ پڑھنا ہے اوہ قرآن پاک چ نہیں آیا، اوہ کتھوں لبھے گا؟ اوہ کیوں؟ اوہ کی ہویا؟ اوہ دسو مسئلہ۔ ایہہ مسئلہ کلیئر کرو تے فیر مناں، تے فیر میں پہنا سبحان اللہ، تے میں وی فیر اجازت لاں۔ ایہہ گل کلیئر کرو، مینوں وی تے ذہنی، کھلو جو، مینوں وی تے ذہنی کوئی سکون ملنا چاہیدا نا۔ میں گل کوئی کرنا، تسی دوسرے پاسے لے جاندے ہو، میں چھوٹی تے سوکھی گل پیا کرنا۔ ایہدے وچ ہن اختلاف۔ او اختلاف آ گیا۔ ہن اختلاف کی آ گیا؟ میں اختلاف والے پاسے گیا ہی نہیں۔ اچھا جی، ہن جواب جی کرو جی، کرو جی، کی اختلاف آ؟ کجھ بندے ہر سورت دے وچ، ہر سورت دے وچ شروع کردے نیں قرآن پاک نماز پڑھنے وچ۔ ایہہ جواب سنی دھیان نال۔ بسم اللہ جب تک پڑھدے نہیں، اونا چر سورت شروع نہیں کردے۔ جی۔ بسم اللہ۔ ہائے، مطلب ایہہ جواب ہے۔ ایہہ الحمد شریف توں پہلاں بسم اللہ۔ اوہنوں آواز نال کیوں نہیں پڑھیا جاندا؟ ایہہ تے حصہ ہے نا قرآن پاک دا، تے اول نمبر تے ابا جی، ابتدا ہے۔ ابا جی، میرے کول ساریاں گلاں دا جواب کوئی نہیں جی، مینوں اک گل دا جواب تسی دیو۔ اوہ اجے تک تسی پتہ نہیں اوتھے کیوں نہیں پئے ہوندے۔ بھئی ایہہ گل تے میں کسے پاسے لا کے تے فیر ہی اٹھاں گا۔ بھئی طریقہ کار قرآن پاک چ نماز دا نہیں، اوتھے کی متھا ٹیک کتھے کرو گے، کی متھے کتھے مارو گے، کی کرو گے؟ اوہ فیر کتھوں سارا کی کرو گے؟ کس طرح پتہ لگے دا کی پڑھنا اے نماز چ؟ فیر نماز وچ رکوع سجود سارا سرکار نے دسیا۔ رکوع سجود۔ سہارا کیہدا فیر لینا پوے دا؟ سہارا فیر سرکار دی زبان دا۔ زبان دا۔ زبان دا سہارا۔ جی، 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 آئی گل، آ گئی سمجھ۔ اس واسطے ہن سوکھا کم ہو گیا۔ ہن دسو سرکار نے عید پڑھی اے کہ نہیں؟ سرکار نے پڑھی، پڑھی۔ ہاں، بس چھوٹی گل موٹی۔ ایتھوں گل اگوں نکلدی اے۔ اگلی گل جیہڑا نا طریقہ کار یا جو وی، اوہ اک سوال علیحدہ نیں۔ جیہڑی گل پئی نکلدی اے نا، واقعہ کربلا توں بعد کوئی بندہ ثابت کرے وی اہل بیت جیہڑے بندے اوتھوں بچ کے، مطلب جنہاں بندیاں نوں اللہ دی ذات اچھا، اچھا، ٹھیک اے۔ انہاں عید کیتی اے کہ نہیں کیتی؟ اچھا، میری گل سنو۔ میری گل۔ نہیں، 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 میری گل سنو۔ اوہ طریقہ جیہڑا اے، اوہ اک علیحدہ پوائنٹ اے۔ تہاڈے تے سوال اگلا فیر ہن ایہہ وے، سرکار دی تے تسی ہن آکھیا وی پڑھدے رہے۔ ہن تسی مینوں ایہہ دسو، عید اللہ دا ذکر، عید نماز اے، عید دی نماز، یعنی اللہ دا ذکر، جس طرح دوجیاں نمازاں نیں، عید دی نماز وی اے۔ اچھا، لیکن ایہدا اک سال بعد ٹائم ہوندا اے، روزانہ ٹائم ایہدا نہیں ہوندا۔ اک سال توں بعد ایہہ وقت آؤندا اے، ٹائم آؤندا اے۔ اس ٹائم کیونکہ انہاں دے نانا پاک نے پڑھی اے۔ ہن تسی مینوں ایہہ دسو، ایہہ نانا پاک نے تے پڑھی اے، ہن واقعہ کربلا توں بعد امام سجاد پاک نے عید پڑھی اے کہ نہیں؟ ہاں، بس ایہہ گل اے، ایہہ گل پچھنے آئے، مینوں اس گل دا نہیں پتہ، پڑھی اے کہ نہیں پڑھی، ایہہ دریافت کرنا پڑے۔ نہیں، مینوں دسو، میری گل، میں عالم تے نہیں، سدھی جیہڑی، میں عالم تے نہیں، نہ ہی میرا اینا مطالعہ تے نہ ہی میں کدے پڑھیا اے، لیکن میرا دل کہندا اے، میرا مقصد عید دی نماز، اللہ دا ذکر، ٹھیک اے۔ امام سجاد پاک نے ہر عید پڑھی، چھوٹی گل۔ اگے رہ گیا طریقہ کار۔ طریقہ کار جس طرح ساڈا اے، اس طرح دا تے نہیں انہاں دا طریقہ کار۔ تے فیر واقعہ کربلا توں بعد ایہہ سارے معاملات علیحدہ نیں۔ لیکن جیہڑی جتھے تک گل اے نا عید پڑھن دی، وی بالکل نہ پڑھنا، ایہہ تے فیر نانا پاک دی سنت توں انہاں تے نہیں سی نا ایہہ اختلاف کرنا۔ بالکل نہیں کرنا۔ کی کردے ہیں؟ ایہہ میں پچھاں گا، ایہہ پچھنے والی گل ہے ہی نہیں۔ عید اک اللہ دا ذکر، اک نماز۔ مقصد نماز پڑھدیاں کی مستی کرنی اے بندے نے؟ کوئی ہوندا اے ہی نا، نماز پڑھدیاں اوہ کی خوشی کرنی، ڈھول واجے نال نماز پڑھی دی اے کہ نماز سکون نال پڑھی دی اے؟ ٹھیک اے، اگے رہ گئی طریقہ کار، جس طرح اسی مستیاں کرنے آں تے کپڑے پانے آں تے خوشبوواں لانے آں تے فلان کرنے آں، انج کرنے آں، اوہ کرنے آں، امام پاک نے تے ایہہ دل مقصد اے بغیر پڑھے لکھے توں گل اے، موٹی جیہی گل اے۔ امام سجاد پاک نے تے اوہ تے سارا سامنے نظارہ سی، انہاں انج تے نہیں سی نا عامۃ الناس دے واسطے، جس طرح دوجے عید پڑھدے پئے نیں یا عید منا رہے نیں، اس طرح تے نہیں۔ جس طرح تسی خود دسدے او کہ مولائے کائنات اوہ عید والے دن اوہ، ایہہ واقعہ کربلا توں پہلے دی گل اے کہ بعد دی گل اے؟ ایہہ واقعہ کربلا توں پہلے دی گل اے؟ پہلاں دی گل اے، پہلے دی۔ چلو شکر اے، میں کہ بعد چ نہ کم ہو جائے، ایہہ پہلے دی گل اے۔ ہن واقعہ کربلا توں پہلے امام مولا علی پاک سرکار دا ایہہ عالم اے۔ ایہہ واقعہ کربلا ایہہ نہیں ہویا، ایہہ پہلاں دا ایہہ عالم اے۔ انہاں دیاں شاناں کیا بات اے، انہاں دی مقصد اے، اوہ ہر لحاظ نال واقعہ کربلا پہلے ہووے یا اس توں بعد انہاں دا عمل ہووے، اوہ ساڈے واسطے ایہہ رہنمائی اے، نمونہ اے۔ مطلب اہل سنت تے بیان نہیں کردے تے اہل تشیع بیان کردے نیں، سرکار علی علیہ السلام نے فرمایا۔ جی۔ بھئی ہر مومن دی نماز میں ہاں۔ اچھا۔ ایہہ مطلب عام مجلساں دے وچ، ہاں، ٹھیک۔ ایہہ بیان کردے۔